السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا وسیئات اعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا۔ وقال شاعر، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، میرے منہ میں ہوں ایسی زبان کہ خدا نہ کرے۔ جس محفل میں نہ ہو ذکر مصطفیٰ،
اس محفل کو قبول بھی میرا خدا نہ کرے سخن محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ وچ ملدی مثال کوئی نہیں سخن محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں جگ تے بہار آئیاں جگ تے بہار آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیمار لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں اجڑے وساون والا اجڑے وساون والا روندے ہساون والا دائی غلیماں دیو باغ جگاون والا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں تے توجہ گوڑ گملاز کر رہے ہوں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں علی نو منی آکھیاں علی نو جنتی آکھیاں علی نو مولا آکھیاں ود اس تو شان کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں تمام قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا داتا گنج بخش رنج بخش فعال لما یرید یفعل ما یشاء ہے حمد و ثنا تو بعد درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے تے تواڈے امام اعظم قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج انشاءاللہ العزیز سیدنا امیر المؤمنین مولا علی رضی اللہ تعالی عنہ دے ذکر دے حوالے دے نال تواڈے سامنے چند گلاں رکھن دی کوشش کرانگا دعا کرو کہ اللہ مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اللہ سنا کے تے اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے سیدنا علی رضی اللہ تعالی عنہ امیر المؤمنین نے جنہ دا نام علی سی اور جنہ دی کنیت ابو تراب اور دوسری کنیت خود امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ابو تراب رکھی سی اور اس طرح سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا لقب حیدر یعنی کہ شیر اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا اس مہینے دے اندر ذکر کرن دا مقصد صرف ایک ہی ہے کیونکہ پاک مہینہ جس مہینے دی 20 رمضان المبارک دی تاریخ نو سیدنا علی رضی اللہ تعالی عنہ فجر دے وقت شہادت نوش فرمائیے اللہ حق کہن دی توفیق عطا فرمائی آؤ نہ میرے مامی علی مقام شین پاک دینا نہ جان دینا پیار کرنے والوں محبت دا اظہار لے کے بیٹھنے والوں ایسی تا کوئی بات نہیں کرانگا جدن آلے طہار دی توہین ہوئے آلے نبی دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے
استغفر اللہ معاذ اللہ العیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ۔ میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والیاں واللیل دیاں زلفاں والیاں ما ذات قادر والیاں عالم نشرہ دے سینے والیاں سراج منیر دے چہرے والیاں بدر منیر دے مقام والیاں حامیم دے قرآن والیاں طٰہٰ دی شان والیاں مزمل دی چادر والیاں مدثر دی کملی اڑ کے سون والیاں وما رمیت اذ رمیت ولکن اللہ فرما دے دینی پاک والیاں قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والیاں وما ینطق عن الہویٰ دیاں پاک بلیاں والیاں اے کملی والیاں سونے محبوبہ جی رب جلیل حکم کیے یاسین والقرآن الحکیم دے تاج والیاں مال کی ارض و سمانے قرآن مجید دی اندر اعلان فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا مال کے ارض و زمانے جدو میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت عطا فرمائی قرآن اترے اقرأ باسم ربک الذی خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم۔ جدو اللہ تعالیٰ نے پاک پیغمبر جناب محمد مصطفیٰ تے قرآن نازل کیتا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے آپ نو نبوت دا منصب ملے آپ بڑی پریشانی دی حالت دے اندر نے ایسے حالت دے اندر اللہ دا دوسرا حکم آ گیا یا ایھا المدثر قم فانذر۔ اے میرے پاک پیغمبر جی تانوں نبوت ملی ہے اے نبوت دا اعلان تسی لوکاں دے اندر کر دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دعوت پیش کی تھی، ابو بکر نے دعوت نو قبول کیتا ہے۔ پھر سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نو دعوت پیش کی تھی، سیدہ خدیجہ نے بھی آقا علیہ الصلوۃ والسلام دی دعوت نو قبول کیتا ہے۔ البدایہ والنہایہ دی پہلی جلد دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ ابو الفدا عماد الدین ابن کثیر دمشقی رحمت اللہ علیہ لکھ دے پہنے چل دیاں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی بات کر رہے ہیں کہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ تک دین کے وے پہنچے ہیں، آپ نے اسلام نو قبول کے کیتا ہے۔ جگہ دے سردار نبی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کو لائے نے آ کے کیا کھے استفاہ لنفسہ انا دین اللہ انا دین اللہ انا دین اللہ استفاہ لنفسہ وبعث بہ رسلہ۔ اے میرے بھائی سیدنا علی جی اللہ نے مینوں نبی بنا دیتا ہے، اللہ نے مینوں رسول بنا دیتا ہے، ہن میں اسلام دی دعوت تیرے تے پیش کر رہا ہے، تو اسلام قبول کر لے، اسلام نو قبول کر لے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے تھوڑا جا وقت منگے، تھوڑے دنوں تو بعد پھر سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آقا دی عدالت دی اندر آئے نے۔ آقا نے پھر فرمایا ادعوک الی اللہ ادعوک الی الاسلام، میں تینوں اسلام دی دعوت دے رہا ہوں، اسلام نو میرے علی بھائی قبول کر لے۔ تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ، کلمہ کی پڑھیا اشہد ان لا الہ الا اللہ
سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے. کلمہ پڑھن تو بعد جدوں مسلمان ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی ہجے کسے ہور نو دسنا نہیں, کسے ہور نو دسنا نہیں. میرے علی رضی اللہ تعالی عنہ آقا نماز پڑھدے نے, علی نال نمازاں پڑھدے نے چھپ لک کے. کتے لکھیا ابن سیرین رحمت اللہ علیہ نے آپ دی کتاب دے اندر لکھیا ہے, سیرت ہشام والے نے بھی لکھے. پھر چلدیاں ایک دن ایسا بھی آیا ابو طالب نے ویکھ لیا سیدنا علی رضی اللہ تعالی عنہ نماز پڑھدیاں ویکھ لیا, پوچھ لیا او میرے بیٹے لگدا تو محمد دے دین نو قبول کر لے, محمد دے دین نو قبول کر لے. سیدنا علی رضی اللہ تعالی عنہ کہن لگے جی میں محمد دے دین نو قبول کر لے. سیدنا ابو طالب کہن لگے ٹھیک ہے جویں تیرا بھائی تینوں کہندا ہوندی گل من لے, اسلام نو قبول کر لے. پھر آقا علیہ الصلوۃ والسلام تے اگلا حکم نہ سنویا وانذر عشیرتک الاقربین, آپ دے قریبی رشتہ داراں نو اسلام دی دعوت دیو. علی نو آکھیا بلیغو انی بلوایا, اے میرے بھائی علی اسلام نو اگے پھیلا دے, اسلام نو اگے پھیلا دے. فتح الباری دے اندر حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھتے ہیں ایک اور پیارا صحابی جن دا نام ہے ابو ذر رضی اللہ تعالی عنہ. سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی سیرت کیسی ہے, اسلام لیان تو فوراً بعد اسلام دی دعوت دیتی ہے, اسلام نو پھیلان دی دعوت دیتی ہے. ابو ذر پہلے دن مکے دے اندر آئے نے, آ کے اللہ دے گھر دے قریب نمازاں پڑھیاں نے. نمازاں پڑھن تو بعد سوچو بچان کر رہے نے, شام دا وقت ہو گیا. سیدنا علی رضی اللہ تعالی عنہ میزبانی واسطے گھر لے گئے نے. کتھے لے گئے نے؟ آپ دے گھر لے گئے. پہلے دن گھر لگائے, دوسرے دن پھر چلدیاں تیسرے دن بھی گھر لے کے گئے. سیدنا علی رضی اللہ تعالی عنہ تے اسلام دی دعوت دیتی. سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے اسلام دی دعوت جدو ابو ذر رضی اللہ تعالی عنہ نے دیتی ہے, آپ نے اسلام دی دعوت قبول کر کے مسلمان ہو گئے نے. کلمہ پڑھ لیا. کیڑا کلمہ؟ اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے نے. او کلمہ پڑھے جس کلمے نے ابو بکر نو صدیق بنایا, سیدنا عمر نو فاروق بنایا, عثمان نو گھنی بنایا, سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو حیدر کرار بنایا. اس کلمے دے بارے پھر تڑپ کے کہلے دل گل کردا, اس کلمے دے راز نیارے نے, اس کلمے دے راز نیارے نے, اس ڈوبے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے. حق لا الہ الا اللہ, حق لا الہ الا اللہ. جیڑا کلمے دا ورد پکاوے گا, جیڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا. جیڑا کلمے تو مکھ موڑے گا او قبر وچ پچھتاوے گا. سیدنا علی رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے نال ہی مصروف نے. ایک دن ایسا بھی آیا سیدنا علی رضی اللہ تعالی عنہ جو جوان ہو چکے نے, ادن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا بھی جوان ہو چکیاں نے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام کولوں جاندے نے, جا کے کہندے نے تہاڈی بیٹی فاطمہ جوان
جوان ہو چکی نہیں، میرے نکاح دے اندر کر دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سنن نسائی دی حدیث ہے، ان خاصگیرا ہجے فاطمہ چھوٹیاں نہیں، پھر عمر گئے نہیں، پھر ایک جملہ ارشاد فرمایا، پھر ایک دن ایک لونڈی نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کو آکھیا، اے علی مینوں لگدا ہے ابو بکر نو جواب ملے، عمر نو بھی جواب ملے، ہن لگدا ہے تو جاوے گا تے تینوں جواب نہیں ملے گا، تینوں جواب نہیں ملے گا۔ ہاں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نیت کر کے آقا علیہ الصلوۃ والسلام دی عدالت دے اندر گئے نے تے جا کے آقا علیہ الصلوۃ والسلام دے نام سلام دعا کر کے بیٹھ گئے نے، بات کرن دی جرت کوئی نہیں ہوئی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھ لیا، اے علی کس طرح آیا ہے، کس طرح آیا ہے، کس طرح آیا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام بڑے ہی حکیم سن، آکھیا علی میرا تیرا اگے رشتہ ہے، لگدا تو رشتہ پکا کرنا ہے۔ علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جی میں رشتہ پکا کرن واسطے آیا ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، کشف الغمہ اربلی دے اندر بھی روایت موجود ہے، شیعہ دی کتاب ہے، جڑے کہندے سیدنا علی دا سیدنا عثمان تے نال بغض سی، آقا فرماندے نے جا کے جہیز واسطے سامان لے کے آنا، جہیز واسطے سامان لے کے آؤ، جہیز واسطے سامان لے کے آؤ، حق مال واسطے سامان لے کے آؤ، کیونکہ عرب دے اندر اے بندیاں نو کیا جاندا ہے، بڈھیاں نو نہیں کیا جاندا، عورتاں دے ذمے مسئلہ نہیں لگایا جاندا۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دی زرا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو 1400 درہم دی ویچی، ویچن تو بعد سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ویکھو فاطمہ دی شادی دے اندر کیسی شرکت کیتی ہے، کیسا تحفہ دیتا ہے، چیز خرید کے تے چیز بھی واپس کر دیتی ہے تے پیسے بھی دے دیتے نے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے آقا علیہ الصلوۃ والسلام نے ام ایمن نو آکھیا، ام ایمن علی رضی اللہ تعالیٰ عنہ نو ادعو لی اخی، علی نو بلاؤ، سیدہ فاطمہ نو بلاؤ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح کر دیتا ہے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال، پھر گھر دے اندر بلایا ہے، بلا کے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر دعا کیتی ہے، ایک میں دعا کراں، فاروق صاحب دعا کرن، کوئی چودھری نمبردار دعا کرے، مولانا عتیق اللہ سلفی صاحب ستیانے بنگلے والے دعا کرن، انہاں دعاواں دی کی بات ہے۔ ایک شادی دے اندر میرے پاک محمد دعا کرے، اوندا کی مقام ہوئے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، اللہم بارک لہما بارک فیہما، اللہ جی اس شادی چ بھی برکت پا دے تے اس جوڑے دے اندر بھی برکت پا دے۔ تے اللہ تعالی نے ایسی برکت پائی ہے، تفسیر والے نے لکھے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو ایک چادر دیتی ہے، اسی طرح ایک مشکیزہ دیتا ہے، بعد کچھ اور چیزاں بھی بیان کر دینے سند تو ثابت نہیں۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا علی دے نال جدوں شادی ہو گئی ہے آپ نے برکت دی دعا کر دیتی ہے۔ برکت دی دعا کرن تو بعد آقا علیہ السلام دے اکھاں چ آنسو آ رہے ہیں، سیدہ فاطمہ روئی جا رہی ہیں، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نو ختیجہ یاد آ گئی کہ ختیجہ ہندیاں تے خدا دی بیٹی نو الوداع کر دیاں، تیار کر دیاں، ام ایمن بیان کر دیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چ آنسو نے، فاطمہ دی اکھاں چ آنسو نے، اج شادیاں کیتیاں۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میری بیٹی فاطمہ، علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں دنیا دے مطالبے نہ کری، میں علی دے کولوں مال نہیں ویکھیا، میں علی دا ایمان ویکھیا۔
تے علی دی قرآن نال محبت ویکھیے رضی اللہ تعالیٰ عنہ تے اے او کون علی ہے جندہ خود آقا علیہ السلام نے انتخاب کیتا ہے وما ینطق عن الہوی ایویں کہو نا کہ اللہ نے انتخاب کیتا ہے فلیر شیر حیدر قرار ویکھ لے تو چارا نال کر کے پیار ویکھ لے فاطمہ دا شوہر فاطمہ دا شوہر علی المرتضیٰ ہے جندہ انتخاب کیتا سونے مصطفیٰ فاطمہ دا شوہر علی المرتضیٰ ہے جندہ انتخاب کیتا سونے مصطفیٰ پھر آقا علیہ السلام نے جدو شادیاں کر دیتیاں نے پھر آقا علیہ السلام نے اس بعد سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی نے آپ تربیت فرمائی سی رات دے اندر پھر خیال رکھ دے سی ایک دن تہجد دا ویلا ہے آقا علیہ صحیح بخاری دی حدیث ہے آقا علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ دے کر جا کے دستخط دیندے نے سیدنا لکھیندے نے من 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 کون کون آقا فرماندے نے آنا رسول اللہ میں اللہ دا رسول محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کوما فسلیا اے علی خود بھی اٹھتے فاطمہ نو بھی اٹھا تہجد دی نماز پڑھونا پھر ایسیاں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں تربیتاں کیتیاں نے آپ نے کدی نہ روزہ چھڑے نہ نماز چھڑی ہے نہ کوئی نفلی روزہ چھڑے سوار تے جمعرات دا روزہ بھی سیدنا علی نے کدی چھڑیا پھر نہیں چھڑیا کتے لکھے ترمذی کتاب المناقب دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے کون تیری تے میری اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ما علمت قواما وما علمت قواما وسواما میں علی نو ویکھے روزے دی حالت چ ویکھے یا نماز دی حالت چ ویکھے ہن بھی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لینا ہے فجر دی نماز سے وقت ہے نماز بھی پڑھدا علی دا نام لینا ہے ظہر دی نماز چھڑنا ہے مولا علی دا نام لینا ہے عصر دی نماز چھڑنا ہے مولا علی دا نام لینا ہے روزے نہیں رکھدا داڑھی نہیں رکھدا صحیح سنت کے مطابق نماز نہیں پڑھدا تیرا علی دے نال کی تعلق ہے اگر تعلق بنانا ہے نماز پڑھنی پے گی رمضان تے روزے رکھنے پین گے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے بارے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی ہیں ما علمت قواما وسواما نہیں میں جانتی علی نو روزے دار ہی جاننی ہوں نمازاں پڑھنے والا ہی جاننی ہوں اے سیدہ فاطمہ نے نہیں بیان کیتا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتا ہے تیری تے میری اما جان نے بیان کیتا ہے جن دے بارے کسی اہل دل نے کیا ہے کیونکہ سیدہ عائشہ بھی کوئی عام شخصیت نہیں سی سب سے اللہ عظمت افیقہ کی ہے اعلی عظمت رفیقہ عقیقہ کی ہے امی عائشہ صدیقہ حمیرہ کی ہے مومنوں کی گما یہ عقیدہ بنا سب سے بر تر میرا مصطفیٰ کسے دی شان کسے پرنسپل دی بیوی کرے کسے ہیڈ ماسٹر دی بیوی کرے کسے MNA دی بیوی کرے علی میں تیری عظمت تے قربان تیری شان تے قربان تیری شان نو بیان ساری کائنات دے امام دی بیوی کرے
پھر ایتھے ہی بس نہیں، قرآن نے بھی خود بیان فرمایا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے وسلم نو جامع البیان دی 9ویں جلد دے اندر صفحہ نمبر 9 تے سیدنا عبداللہ بن عباس فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء وعلى الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا تسی محمد دے ساتھیاں نو ویکھو گے تراہم رکعا، رکوع دی حالت دے اندر تے سجدے دی حالت دے اندر۔ ابن عباس فرماندے نے اس ایت دے مصداق سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے تیرا بس کوئی پرنسپل کرے، کوئی ہیڈ ماسٹر کرے، کوئی ایم این اے کرے، کوئی ایم پی اے کرے، علی دی میں عظمت تے قربان، علی دی شان تے قربان، علی دے مقام تے قربان کہ علی دی عظمت تے علی دی صفت نو رب خود قرآن چ بیان کرے۔ اللہ اکبر، اللہ اکبر کبیرہ۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے بیٹے عطا فرمائے نے، پہلے بیوی ایسی دیتی ہے، یہ بھی گل نال نال جامع ترمذی دی حدیث ہے، ساری کائنات دے امام نے فرمایا ان فاطمہ سیدہ نساء اہل الجنہ، سیدہ فاطمہ جنتی نوجوان عورتاں دی سردار ہے۔ اسی طرح ان الحسن والحسین، ان الحسن والحسین، ان الحسن والحسین، جن دے دل دے اندر علی دا پیارے اوئی سبحان اللہ کہیں ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ کوئی بندہ کھے میری بیوی فلاں علاقے دی چیر بیڑے، فلاں علاقے دے اندر نمبرداریاں کر دی، میں علی دی عظمت تے قربان، علی دی شان تے قربان کہ علی دے دوویں بیٹے جنتی نوجوان مرداں دے سردار تے بیوی جنتی نوجوان عورتاں دی سردار۔ اللہ تعالیٰ نے اس واسطے کہ تڑپن والے نے کیا کہ کیا حسن و حسین دیاں شان سارا جگ ہے جس دا دیوانہ، کیا حسن و حسین دیاں شان سارا جگ ہے جس دا دیوانہ، فاطمہ دیاں اکھیاں دا نور تو ہے، طاہرہ دیاں اکھیاں دا نور تو ہے، حیدر دے جگر دے پارے نے، حیدر دے جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ ایک دن آقا علیہ السلام سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا کرانا کوئی عام کرانا نہیں، کوئی عام کرانا نہیں، سیدہ فاطمہ بھی موجود نہیں، سیدنا حسن بھی موجود نہیں، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نہیں، فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نہیں، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ آقا علیہ السلام نے آپ دی او چادر جن دے بارے قرآن نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ رب نے قرآن دے اندر کملی دا ذکر فرمایا، آپ نے اس کملی نو حسن دے اتے، حسین دے اتے، فاطمہ دے اتے پا کے جامع ترمذی دی حدیث اپنے ماجہ دے اندر موجود ہے۔ آقا علیہ السلام نے دعا کی دی ہے اللہم خلائی بیتی، اللہ جی اے میری اہل بیت ان دے اندر تو برکت فرما۔ آقا علیہ السلام نے پھر سیدنا
حسن تے حسین حسین دے بارے فرمایا علامہ حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فتح الباری دے اندر لکھ دینے کہندے نے حسین دے بارے آقا نے فرمایا میرا اے بیٹا شہید کیتا جائے گا. پھر آقا علیہ الصلوۃ والسلام دی بات سچ ثابت ہوئی. کوفے والیاں نے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نو ایک خط نہیں لکھیا, 2 خط نہیں لکھے, 3 خط نہیں لکھے, کئی ہزاراں دی تعداد دے اندر سیدنا حسین نو خط لکھ کے کوفے دے اندر بے دردی دے نال شہید کیتا ہے. پھر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے اوتھے جڑی کلام کیتی ہے, اوتھے جڑی بات کیتی ہے, اوتھے جڑی گفتگو کیتی ہے, ایک شاعر نے انہوں اپنے شعراں دے اندر پڑھایا ہے مجھے کوفہ والوں مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں. مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں. میں مہمان بن کر ستایا گیا ہوں. میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں. خدا جانے کیسی یہ ہے میزبانی, خدا جانے کیسی یہ ہے میزبانی, 72 پیاسوں کا ہے بند پانی. صحیح روایت مطابق نہر فراتی پہ پخرے لگے ہیں, میں کوثر کا مالک بنایا گیا ہوں. ارے کوفہ والوں مراتب تو سمجھو نواسا محمد بنایا گیا ہوں. جو جھکتا تھا سربار گائے الہی وہ ہر قلم ہو گیا آج کربلا میں. ارے کوفہ والوں مراتب تو سمجھو میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں. تے دوسرا طرف کے کی کہندے یہ حسینی تذکرہ جس پہ عالم ہے فدا, یہ حسینی تذکرہ جس پہ عالم ہے فدا, یہ حسینی تذکرہ جس پہ عالم ہے فدا. جس نے سیکھا نہیں ہے سر کٹانا وہ ہے مولا علی کا گھرانہ. جس نے سیکھا نہیں ہے سر کٹانا سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ. سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا ذکر جنگاں دے سردار نبی نے کیتا ہے. اس تو بعد ایک دن ایسا بھی ہویا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو پتہ چلیا کہ آقا علیہ السلام کولوں کوئی غلام آئے نہیں, آپ کولوں کوئی غلام آئے نہیں. آقا علیہ السلام کولوں سیدہ فاطمہ صحیح بخاری دی حدیث ہے, صحیح بخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو بیان کیتا ہے. آپ آقا علیہ السلام دے گھر دے اندر گئیاں نے, جا کے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو سلام کرن تو بعد پوچھیا میرے بابا جان کتے نے. آقا علیہ
علیہ السلام دا پوچھ کے فاطمہ واپس گئی نہیں. آقا جدوں گھر دے اندر آئے نے سیدہ عائشہ نے سارا واقعہ دسیا. اے گل سنائی سیدہ فاطمہ اس طرح پریشانی دی حالت دے اندر نے. اس طرح آقا علیہ السلام نے اے بات سن کے فرمایا ان فاطمہ بدعۃ منی من اداها فعصانی. فاطمہ میرے دل دا ٹکڑا ہے, فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. جڑا فاطمہ نو نقصان پہنچائے گا او میں محمد نو نقصان پہنچائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. واقعہ مختصر کرنے آقا علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول جا کے پوچھیا گل کی سی بیٹا, بات کی سی بیٹا. آقا علیہ السلام نے فاطمہ کو پوچھیا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نہیں تواڈے کول غلام آئے سن, لوکاں نو تسی تقسیم کیتے نے. ویکھو کنا رحیم تے شفیق نبی ہے, کنیاں تربیتاں کرنے والا. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھرانے دیاں سیدنا علی بھی موجود نے. آقا فرماندے نے او میری بیٹی بات کی ہے. آکھیا میں سارا دن پانی ٹونی ہوں, چکی چلانی ہوں, مشقت دے کم کرنی ہوں, میں تھک جانی ہوں. آقا فرماندے نے کہ وظیفہ میں دسنا تو کدی بھی تھکے گی نہیں, اگر تھکے گی اللہ ساریاں تھکاوٹاں دور کر دے گا. آقا فرماندے نے رات نو سون لگے 33 واری سبحان اللہ, 33 واری الحمدللہ, 34 واری اللہ اکبر پڑھنا تیرا کم میں. ساریاں مصیبتاں تے تکلیفاں تے دکھاں نو تے تھکاوٹاں نو ختم کرنا میرے سونے رب دا کم میں. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے بات سنیے. اس واسطے میں عرض کرنا چاہ رہا ہوں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے کرانا اعلیٰ کرانا. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ بدر دا موقع میرے علی اگے نہیں, پھر احد دا موقع آیا میرے علی پھر اگے نہیں. اس طرح صحیح بخاری دی اندر امام بخاری رحمت اللہ علیہ نے آپ دی اس حدیث نو بیان فرمایا ہے کہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ خیبر دے موقع تے آقا علیہ السلام نے مدینے دے قریب یہودیاں دی 8 تو 9 قلعے سن, 8 قلعے فتح کر لے. سارے صحابہ کرام موجود نے. آقا فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا کل لَأُوتِيَنَّ هَذِهِ الرَّايَةَ لَأُوتِيَنَّ هَذِهِ الرَّايَةَ لَأُوتِيَنَّ هَذِهِ الرَّايَةَ غداً کل اس قلعے نو فتح او کرے گا يحب اللہ ورسولہ, جڑا اللہ نال محبت کردا ہوئے گا اس دے رسول نال محبت کردا ہوئے گا. تے سیدنا ابو بکر کہندے ہون گے شاید کل میرا نمبر لگے گا, شاید اے جڑا خیبر ہے میرے کو فتح کروایا جائے گا. اگلا دن ہویا آقا علیہ السلام سارے صحابہ کرام اس انتظار دے اندر نے اج میرا نمبر لگے گا, اج میرا نمبر لگے گا, اج میرا نمبر لگے گا. اس انتظار دے اندر نہیں پھر آقا علیہ السلام نے فرمایا این علی, این علی, علی کتھے نہیں رضی اللہ تعالیٰ عنہ. بلایا گیا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ, دسیا گیا آقا علیہ السلام جی علی دی اکھاں دے اندر تکلیف ہے, دکھ پہنچے ہیں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اکھاں دے اندر نے. آقا علیہ السلام نے پھر کی کیتا ہے, آقا علیہ السلام نے آپ دا لعاب مبارک جڑا سیدنا ابو بکر دیاں ایڑیاں تے لگایا سی تے او سپ دا دکھ, او سپ دے ڈنگ دا اثر ختم ہویا سی. آقا نے سیدنا علی دیاں اکھاں چ پائے. فتح الباری دے اندر حافظ ابن حجر اسقلانی فرماندے نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس تو بعد او اکھ کدی بھی خراب بھی نہیں ہوئی سی تے نہ کدی اندے وچ کسے دا دکھ پہنچیا سی. اللہ اکبر. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ, سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ پھر اسی طرح غزوہ خندق دا موقع آیا. آقا علیہ السلام نے آقا نے خود 2 پتھر بننے ہوئے نے. صحابہ کرام سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے غزوہ خندق دا موقع ہے, غزوہ خندق دا موقع ہے. 10,000 دی تعداد دے اندر کافر مقابلہ کرن واسطے
مسلمانوں نو ہمیشہ واسطے مکان واسطے آ رہے نے۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے مشورے دے نال غزوہ خندق خدائی ہے تے خندق نو بھی پار کر کے ایک بندہ جن دا نام سی عمر بن عبد، کی نام سی؟ عمر بن عبد۔ اس بندے دے بارے کافر لوگاں دا خیال سی کہ 1000 بندہ بھی دے مقابلے چ آئے تے کافی ہے، 1000 بندہ۔ یہ جدوں غزوہ خندق دے موقع تے اس نے خندق نو پار کیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھے یہ پکار کے کہہ رہے ہیں، للکار کے کہہ رہے ہیں آئے میرے مقابلے دے اندر کوئی۔ آقا علیہ الصلوۃ والسلام نو پہلی واری صحابہ کرام نے پوچھیا آقا جی سانو اجازت دتیاں جان اسی اینو ختم کر دئیے، اسی اینو ختم کر دئیے، اسی اینو مار دئیے، اسی اینو دنیا تو ہی مکا دئیے۔ آقا علیہ السلام نے اجازت نہیں دتیاں، پھر دوسری باری اجازت منگیاں۔ سیدنا علی نے خود رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت منگی ہے آقا علیہ الصلوۃ والسلام کولو، اجازت منگی تے آقا نے اجازت نہیں دتیاں۔ پھر تیسری باری انہیں پھر للکارا مارے، للکارا مار کے کہندا ہے محمد دے ساتھیوں تانوں کسے نو جنت نہیں چاہیے۔ پھر سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے آقا جی اگر یہ کافر واپس چلا گیا یہ تانا دے گا محمد دے ساتھیاں دے اندر میرا کوئی بھی مقابلہ کرنے والا موجود نہیں، اس واسطے مینوں اجازت دیو۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے اجازت دین تو پہلا فرمایا اے علی، صحیح بخاری دی حدیث ہے قال لعلی لأن يهدي الله بك رجلا واحدا لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من حمر النعم۔ اے میرے علی اگر تیری دعوت دے نال ایک بندہ بھی سیدھے پاسے آ گیا، ایک بندہ بھی رائے داس سے آ گیا میرے علی تے تیرے واسطے 100 اونٹاں نال بھی زیادہ بہتر ہے۔ تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اس کافر بے ایمان دے مقابلے دے اندر جدوں آئے نے آ کے پوچھے کہ مینوں لگدا ہے تو تیناں باتاں چ ایک بات قبول کرے گا۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اسلام قبول کر کے مسلمان ہو جا۔ اس عمر بن عبد نے آکھیا نہیں ہو سکدا، پھر آکھیا واپس چلا جا، لڑائی دے اندر نہ آکھیا میں واپس جاواں تے مینوں دنیا کائنات دے رہن والیاں عورتاں دے تانے دا خطرہ ہے۔ پھر وہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگا ہے علی تسی واپس چلے جاؤ۔ علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے مینوں بھی خطرہ اس بات دا مرن تو بعد مینوں بھی جنت دے اندر حوراں دے تانے دا خطرہ ہے، پورا دے تانے دا خطرہ ہے۔ تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے پہلا بار جدو اس بندے نے کیتا سیدنا علی تھے آپ دی پیشانی تے لگا خون نکلنا شروع ہو گیا۔ ادھر آقا علیہ الصلوۃ والسلام نے دعاواں کیتیاں اللہم شرنی فی علی، اللہ جی علی دے معاملے دے اندر ساڑیاں مدداں فرماؤ۔ اللہ نے مدد فرمائی۔ دوسرا بار سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتا ہے اس کافر دا ستیہ ناش کر کے انہوں جہنم واصل کر دیتا ہے۔ غزوہ خیبر چ بھی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دا رنگ وکھایا اس غزوہ خندق دے اندر بھی۔ تے پھر شاعر بڑا تڑپ کے کہندا ہے تسی بھی تڑپ کے سبحان اللہ کہنی ہے، کڈا سونا لگدا کڈا سچا لگدا کڈا سچا لگدا ہے نام علی دا، تو پنگیاں نو آخنا غلام علی دا۔ جڑے نماز نہیں پڑھ دیں روزے نہیں رکھ دیں حج نہیں کر دیں اسلام تو واقف نہیں قرآن انہاں نو کوئی نہیں آندا انہاں دے قریب کوئی بندہ بیٹھ نہیں
سکتا اینی بدبو آندی ہے تو انہاں نو سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا غلام کہنے کڈا سونا لگدا ہے نام علی دا منکرانو آخنا غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کلایا مسجد نبوی دا مسجد نبوی دا دیکھ منظر صف وچ کھڑے ہوئے صدیق اکبر اس واسطے سیدنا علی رضی اللہ تعالی عنہ آپ بڑیاں نمازاں پڑھنے والے بڑے قرآن دی تلاوت کرنے والے ایک دن مسجد دی اندر نماز پڑھدے پہنے مسجد دی اندر نماز ہی پڑھی جا رہے ہیں مسجد دے نال ایک گھر دے اندر اگ لگ جاندی ہے لوگ اگ بجھان دے اندر مصروف نے نالے ڈردے پہنے کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو اگ نہ لگ جائے علی رضی اللہ تعالی عنہ نو اگ نہ لگ جائے آپ نماز تو فارغ ہوئے لوگوں نے دسیا علی تسی اینی لمبی نماز نیتی سی تانوں نہیں پتا سی کہ اسی تہاڈی نماز دی حالت دے اندر تہاڈے قریب اگ بجھا رہے سن جڑا علی نے جواب دیتا ہے جڑا سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے جواب دیتا ہے سونے دے پانی دے نال لکھن والا ہے آکھیا تسی دنیا دی اگ بجھا رہے سی میں نماز دی حالت دے اندر قرآن پڑھ کے جہنم دی اگ بجھا رہا سا جہنم دی اگ بجھا رہا سا میں سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی سیرت و عظمت تے شان تے میں کیوں نہ قربان جاواں اگر آپ دا حکمرانی دا دور ویکھیا جائے سب تو اعلی سب تو عرفاں سب تو اعلی اگر بخاری نو ویکھیا جائے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ ہے مسلم دے اندر علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ ہے مینوں کہن دیو شہر دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا نام فخر دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا نام مکے دے اندر علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ مدینے دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ سکولاں دے اندر علی دی سیرت دا تذکرہ کالجاں دے اندر علی رضی اللہ تعالی عنہ دی سیرت دا تذکرہ اسی طرح انگلش دیاں کتاباں دے اندر سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ بخاری چ امام بخاری علی دا باب بندے نے امام مسلم بندے نے ابو داود بندے نے ترمذی بندے نے نسائی تذکرہ کردے نے ابن ماجہ سیدنا سیرت علی تے روشنی پاندے نے ایتھے بسنی مسند احمد دے اندر امام احمد بن حنبل ذکر کردے نے ہدایہ دے اندر صاحب ہدایہ علی دے اقوال لے کے آندا ہے قدوری والا اقوال لے کے آندا ہے میں گل مکدی مقاواں حدیث دے اندر سیدنا علی دا تذکرہ تے رب دے قرآن دے اندر بھی سیدنا علی دا تذکرہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ آپ نو حکمران دی حیثیت دے نال ویکھیا جائے ایک دن ایک یہودی بے ایمان نہیں ایک یہودی کافر بے ایمان نہیں سیدنا علی رضی اللہ تعالی عنہ تے بارے قاضی کو لا کے کہندا ہے کہ قاضی نے قاضی نو آ کے سیدنا علی رضی اللہ تعالی عنہ تے بارے کہندے علی میرے تے تہمتاں لگا رہے نے علی کہندے میں تیرے کول سیرا رکھی ہے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے سیرا نہیں رکھی سیدنا علی رضی اللہ تعالی عنہ ہن امیر المومنین نے وقت دے حکمران نے دیکھو قاضی وقت نے آکھیا علی نو لے کے اور رضی اللہ تعالی عنہ واقعہ سن جاتے تڑپ جائیں سیدنا علی رضی اللہ تعالی عنہ جدوں قاضی وقت نے کھڑا کیتا کہ تو بھی مسلمان دی سب سے کھڑا ہوئے گا لوگ ویندے پینے آسمان سے میا ہویا زمین ٹھہری ہوئی ہے آج بنے گا کی سیدنا علی رضی اللہ تعالی عنہ قاضی وقت کہندا ہے تو ایندے کول سیرا رکھی سی کہ ہاں میں رکھی سی جامع ترمذی کتاب الاحکام دے على حبه مسكينا ويتيما وأسيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم
انما نطعمكم لوجه اللہ، جنہاں نے اللہ دی رضا دی خاطر غریباں مسکیناں نو کھانا کھلایا ہے، قیامت تک انہاں دا تذکرہ بھی ہوندا رہے گا، اللہ نے انہاں نو معاف کر دتا ہے۔ تے سیدنا علی رضی اللہ تعالی عنہ فجر دا وقت ہے، فجر دا وقت نماز پڑھون واسطے مسجد دے اندر تشریف لے آئے، آ کے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے مسجد دے اندر نماز پڑھانا شروع کر دیتی۔ پہلی رکعت پڑھی، پہلی رکعت دے اندر سورۃ الفاتحہ دی تلاوت کی تھی، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ آپ نے ساری کوئی فاتحہ مکمل کر کے پھر ایک سورت پڑھ کے آپ سجدے چ گئے نے، تے عبد الرحمن بن ملجم نے آپ نو سجدے دی حالت دے اندر شہید کر دیتا ہے، آپ سجدے دی حالت دے اندر شہید ہو گئے نے۔ ضعیف اقوال دے مطابق تفسیر والے نے خاص طور تے علامہ سیلابی فرماندے نے مینوں سارے قول ملے نے لیکن اندے الٹ کوئی قول نہیں ملیا، ایک ہی قول صحیح ملیا ہے آپ دی ولادت دے بارے کہ آپ دی ولادت باسعادت بھی ہوئی ہے تے اللہ دے کر بیت اللہ چاہیے، تے آپ دی وفات بھی ہوئی ہے تے کتھے ہوئی؟ اللہ دے کر مسجد چ ہوئی تے سجدے دے اندر ہوئی ہے۔ اس واسطے بابا جی فرماندے نے اڈ گیا تو تاں جیڑا، اڈ گیا تو تاں جیڑا بولیاں سی پاودا، اڈ گیا تو تاں جیڑا بولیاں سی پاودا، رہ گیا خالی پنجرا ڈر پیا آمدا۔ تے موت کی کہندی ہے اس واسطے ہر بندہ دنیا تو جائے گا، تو بھی دنیا تو جانا ہے، میں بھی دنیا تو چلے جانا ہے، موت نو یاد رکھیا کر، موت کبھی اے موت کسے نو نہیں چھوڑتی جے، چن چن کے کلیاں توڑتی جے، مکھ پیارے پلوں موڑتی جے، اتھوں کلے ہو گئے جوڑے نے، اتھوں کلے ہو گئے جوڑے نے، کئیاں ہتھی پتر توڑے نے، کئیاں پھیلے ہی پائے وہ چھوڑے نے، کر یاد قبر دیا کندانو، رکھ یاد کفن دے بندانو، ایتھے فانی چاند دن جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، اے تو سب مسافر جی گئے نے، نہیں رہنا یار پیارے آنے تے جانے محل چ بارے نے، ایتھے کعبہ پال فسیرا اے دو دن دا ہیرا ہیرا اے، ایتھوں نظر بچا کے ٹر چلیے تیرا اگلا سفر لمبیرا اے۔ 20 رمضان المبارک نو سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے، اس واسطے تسی بھی سب مل کے دعا کرو اللہ سانو سارے نو شہادت دی موت نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔